السلام علیکم جی، میں تہاڈا اپنا ویر آر جے عمر گجر۔ تسیں پہلی جیہڑی ویڈیو میں گجراں واسطے لائی سی، گجر بھراواں نے بہت کمنٹ کیتا، بہت میسجز کیتے۔ اور امی جی، اک نا سوال سی، اک بھرا نے کیتا۔ ہاں جی۔ اوہ کہندا، مینوں ایہہ گل دسو کہ اصلی گجر دی پہچان کی آ؟ ماں جی توں پچھ کے، اک گجر بھرا سی، اوہنے کہیا کہ دسو اصلی گجر دی پہچان کی آ، اوہ دسو۔ اوہ پت دسنا ایہہ آ کہ جیہڑا گجر وا نا، خاص گجر آ۔ ہاں جی امی جی۔ ہے، اوہنوں اپنے پڑدادے تکن پتہ ہوؤگا بئی میں کیہڑے خاندان وچوں آں، کنیاں خاندان وچوں لڑیاں سیگیاں۔ اوہناں گجراں دے بچیاں نوں، پوتیاں پڑوتیاں نوں اپنے پتہ ہوؤگا۔ اوہ سارا کچھ نام لؤگا کہ میں ایس خاندان دا، میرے بابے دے نال ناں آہ سیگا، تے اوہناں نوں پچھان ہوؤگی۔ یعنی کہ امی جی دا کہن دا مقصد ایہہ ہے کہ جیہڑے اصلی گجر ہیگے آ نا، اوہناں نوں اپنے دادے پڑدادے دے نام دا وی پتہ، اوہناں نوں اپنی گوت دا وی پتہ، اوہناں نوں اگر پچھوں انڈیا چوں آئے تاں اوہناں نوں اپنے ضلعے دا وی پتہ۔ مطلب اوہ رشتے داراں دی یا اپنے وڈکیاں دی پہچان رکھدے آ۔ جنے وی ساڈے بھرا نا، سب توں پہلے تے اپنے دادے پڑدادیاں تک، پڑدادے تک اپنے نام دسو۔